پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ تحریک آزادی کشمیر کے سرکردہ رہنما شیخ عبدالعزیز کا 15واں یوم شہادت اج اس عزم کی تجدید کے نال منایا جا رہا ہے کہ شہداء دے مشن کو ہر حالت وچ پایا تکمیل تک پہنچایا جا سی۔ غاصب بھارت کے خلاف جدوجہد ہر حالت وچ جاری رکھی جا سی۔ 2008 وچ اج دے دیہاڑے بھارتی صفاقاں سن سری نگر دے شیخ عبدالعزیز کو جنگ بندی لینڈ دی طرف مارچ کی قیادت کردے ہوئے سہل اوڑی دے مقام دے اتے شہید کیتا سا۔ شیخ عبدالعزیز جموں دے ہندو انتہا پسنداں دی طرف تے مقبوضہ وادی کشمیر دی معاشی ناکہ بندی دے خلاف آزاد جموں کشمیر دی طرف مارچ کی قیادت کردے ہوئے اوڑی وچ بھارتی گولیاں دا نشانہ بنے۔ شیخ عبدالعزیز کشمیری عوام دی جدوجہد آزادی دے سچے سپاہی اس۔ شیخ عبدالعزیز سن شہادت کو ترجیح دیتی لیکن بھارتی فوجی طاقت کے سامنے سر نہیں جھکایا۔ شہید موصوف سن اپنی پوری زندگی تحریک آزادی کشمیر دے واسطے وقف کر کے دیا سی۔ انہاں سن آخری ساہ کھننے تک آزادی کشمیر دی کامیابی دے واسطے بے لوث کام کیتا۔ شیخ عبدالعزیز اور دوے شہداء مقبوضہ جموں کشمیر دے اتے بھارتی غاصبانہ قبضے دے خلاف مزاحمت دی علامت آسے۔ انہاں سن اپنی زندگی دا زیادہ تر حصہ بھارتی جیلاں وچ گزاریا۔ بالآخر جدوجہد آزادی جموں کشمیر دے عظیم مقصد دے واسطے اپنی جان دا نذرانہ بھی پیش کیتا۔ وہ کشمیری عوام دی ایک مضبوط آواز اسے۔ شہید رہنما جموں کشمیر تے پاکستان دے نال الحاق تے پرجوش حامی اور وکیل اسے، جس دا عملی ثبوت یہ ہے کہ دورہ پاکستان دے موقع دے اتے واگا بارڈر کراس کردے ہوئے پاک سرزمین دے اتے سجدہ ریز ہو گیا سے۔ کشمیری عوام شیخ عبدالعزیز جیسے شہداء دی قربانیوں کو کسی بھی صورت بلا نہیں سکتے۔ شیخ عبدالعزیز کو خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ یہ ہے کہ بھارتی غلامی تھی آزادی تک انہاں دا اور دوے لکھاں شہداء دا مشن جاری رکھیا جلے۔ شیخ عبدالعزیز اور دوے شہداء دی قربانیاں ضرور رنگ لیا سن۔ کشمیری عوام بھارت تے غاصبانہ تسلط تے آزادی حاصل کر کے رہ سن۔ اس وچ کوئی شک نہیں کہ شہید شیخ عبدالعزیز دی تحریک آزادی دے واسطے لمبے عرصے دی خدمات کو تاریخ وچ سنہرے حرفاں دے نال لکھیا جا سی۔